حسین نو اپنی جمنی دے اتنے ترس نہیں آیا؟ مراد سور بے ایمان ہے وہ جس قوم نے اہل بیت نو بھی کاروبار بنایا ہوئے. وہ میرا جملہ لو کی کہہ رہے ہیں لکھ لعنت انہاں تے جنہاں اہل بیت نو بھی کاروبار بنایا. 10 لاکھ مجلس دا 20 لاکھ مجلس دا 40 لاکھ مجلس دا کروڑ مجلس دا 50,000 امام حسین دے ذکر دا اینا لواں گا اینا لواں. لکھ لعنت تیرے تے اہل بیت نو کاروبار بنائی پھرنا کنجرا. گوں کھالا گوں گوں جی نا مراد سور خوش تے اے ممبر رسول قسم و ذات دی کر کے کہنا جے قبضہ قدرت میری جان ہے. سبحان جے تھلے کو پیسے دا خیال آؤندا بھی ہوگا نا جس لئے ممبر تے جانا اکا ہی بھول جانا. خوش خدا دکھا تو پھر آخر مالک سونا سچ تے پھر الہام کر دینا. سبحان اللہ. اور بی بی سغرا والا کول نکل گیا کہ نہ نکلیا؟ ذرا بولو تو صحیح. کنے ہو گئے؟ تیسرا